بات کروں گا ادب کی حدود کے اندر، بات کروں گا ادب کی حدود کے اندر، جیسا کہ قرآن بند ہے درود کے اندر۔ مولا علی کا نعرہ وہی لگائے گا بھائی، ہلالی خون ہوگا جس کے وجود کے اندر۔ علی کے نام لینے سے تقدیر بدل جاتی ہے، علی کے نام لینے سے تقدیر بدل جاتی ہے۔ اگر بد شکل ہو انسان تو تصویر بدل جاتی ہے۔ اگر تم پر پڑے کوئی مشکل بھی پڑھ نہ دے علی، لوح محفوظ پہ لکھی ہوئی تقدیر بدل جاتی ہے۔ جیڑا پلیا گود نبوت وچ دلدار دا نام حسن جیندی حب ہے مدنی دی من ٹھار دا نام حسن، اور صحاب بھی جیندی تعظیم کرن سردار دا نام حسن شبیر عباس تے زینب دی شاہکار دا نام حسن، من ٹھار مٹھار محمد دی تاثیر دا نام حسین، افضل تفضل کامل سجدے دی تصویر دا نام حسین، تے زہرا دے چنتی ویڑے دی توقیر دا نام حسین، انج کیوں نہ پڑھئے کلمے دی توقیر دا نام حسین، سارے کاریاں نال شہیدان دے سلطان دا نام حسین، تے جنیزے کرت قرآن کتاب ذیشان دا نام حسین، مومن دی عزت تے غیرت دا ایمان دا نام حسین، سوڑے دین دی حافظ محشر تے پہچان دا نام حسین۔ مولا علی سید شاہ مشکل کشا جہاں دا مومن دا پیر تو ہے، وارث ہی مصطفیٰ دا لا شک امیر تو ہے، اسلام تے مصیبت مولا تلا فتائی، پڑھدا نبی صلاتا جے جہت دنیائی، غوثاں قلندران دا اوہ دستگیر تو ہے، مشکل کشا جہاں دا مومن دا پیر تو ہے، کعبے اندر تو آیا کعبے کو رنگ لایا، کعبے دے بت بنے تے کعبہ تسا بنایا، کعبے دی زیب لینت سراج المنیر تو ہے، مشکل کشا جہاں دا مومن دا پیر تو ہے، خیبر خندق بدر حیدر علم اٹھایا،
خیبر خندق بدر وچ حیدر علم اٹھایا دل جان مصطفیٰ کا مشکل کشا تھی آیا شاہد قدیر والا سادہ قدیر تو ہے مشکل کشا جہاں دا مومن دا پیر